دا فراق غشی میں رسا دا زڑ پسر تل دے دا فراق غشی میں رسا دا زڑ پسر تل دے شیخ محمد دریس شہید شدہ خبر تل دے شیخ محمد دریس شہید شدہ خبر تل دے آغ چنیشت ثانی اون مثال دا علم آغ دا علم فضل غر آغ مشال دا علم آغ امام غزالی دا قیلو قال دا علم لا بسدو کی پیداشی چرت سیال دا علم را معلومی گی چپٹ کے دا حشن غر تل دے را معلومی گی چپٹ کے دا حشن غر تل دے شیخ نغر تل دے شیخ محمد دریس شہید شدہ خبر تل دے اس پیکا پیکا سحر پیکا ماخام خکاری پمی خانہ کے بنسکور دمین جام خکاری شیخ سے ببیلتا بس زمن قیام خکاری جن بد جن نمو وطلے پہر گام خکاری اختر بس کڑما زماد زڑ اختر تل دے شیخ محمد دریس شہید شدہ خبر تل دے